السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ استاد جانی تھوڑی آواز کھول ذرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندہ رہا۔ ذرا کہو نا سبحان اللہ۔ ابتدا سونی ہوئے گی انشاءاللہ اینڈ بھی سونا ہوئے گا۔ ذرا محبت نال کہو نا سبحان اللہ۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندہ رہا۔ کتنا احساس امت دا سی پیر نو، ویریاں تھلے چادراں بچھاندا گیا۔ کدی منگ دے دعاواں بے کے یاران دے وچ، کدی رووے کلا جا کے غاران دے وچ۔ کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمرائیں رب نو مناندا گیا۔ حضرات آج دی اے عظیم الشان فقید المثال سالانہ کانفرنس، جو کہ اس گاؤں عمر بگہ تحصیل چونیاں ضلع قصور دے اندر انعقاد پذیر ہے۔ پیارے بھائی محترم جناب چودھری محمد ناصر امین صاحب، انہاں دی ساری ٹیم، دیگر رفقا، میری دعا ہے اللہ انہاں سارے دیاں محنتاں کاوشاں کوشاں نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ میرے تو متصل بات برادر اکبر مسلک اہل حدیث دے عظیم ترجمان، فخر علاقہ، بلبل چمنستان، اور جنہاں نو اللہ نے چند سالاں دے اندر ایک چمکدا ہویا ستارہ بنا دیتا ہے۔ حضرت مولانا قاری محمد ہارون یاسر بگوی صاحب حفظہ اللہ تعالی مدّ ظلہ العالی،
اور شیر ربانی وارث منبر یزدانی شہید رحمت اللہ علیہ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب خطیب پاکستان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ اپنے اپنے وقت تے خطابات فرمان گے. میں تے سمجھ لو کہ تانوں دھیانے لان واسطے اور تساں احباب نو بیدار کرن واسطے چند منٹ تساں احباب دے سامنے حاضر ہاں. اللہ تعالی میری حاضری تساں احباب دی تشریف آوری نو اپنے دربار اندر قبول فرمائے. رب کائنات نے بڑا احسان فرمایا کہ آج الحمدللہ قرآن و حدیث سنن واسطے سانو جمع فرمایا. برادر مکرم حضرت مولانا قاری محمد لیاقت مختار صاحب اور محترم ڈاکٹر محمد جعفر صاحب اور دیگر احباب تشریف فرمانے. اس واسطے میں بڑے اختصار نال نہایت مختصر وقت اندر چند باتاں تساں دے گوش گزار کرن دی کوشش کرانگا. آئیے توجہ کیجئے. میرے رب نے قرآن پاک دے اندر 4 مقامات تے عالمین دا لفظ بولے ہیں جدا مطلب ہے تمام جہان بہت زیادہ جہان. اللہ پاک نے اپنا تعارف کرایا تے لفظ عالمین بولیا. قرآن پاک دا تعارف کرایا تے لفظ عالمین بولیا. مکے دا تعارف کرایا بیت اللہ دا تعارف کرایا تے لفظ عالمین بولیا. اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ ذرا محبت نال کہو نا صلی اللہ کہو یار صلی اللہ تھوڑی جیت کر لو ہمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ فرمایا لفظ عالمین بولیا. آئیے توجہ کیجئے. رب نے اپنا تعارف کرایا تے کیا کھیا آواز ہوندی ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. ذرا کہو سبحان اللہ. تھوڑی جی مت کرو اچھی ذرا کہو نا سبحان اللہ. رب نے اپنا تعارف کرایا تے کیا کیا الحمدللہ رب العالمین. تمام تعریفاں اس رب دیاں نے جیڑا سارے جہاناں نو پالن والا ہے. قرآن دی واری آئی تے آواز ہوندی ہے وما ہوا الا ذکر للعالمین. اللہ فرماندے نے ایک کتاب جڑی قرآن مجید ہے سارے جہانہ واسطے نصیحت بن کے اتارے آئے. پروانیوں قرآن دیو بیت اللہ دیاں واریاں آئیاں اللہ دے گھر دیاں واریاں آئیاں تے آواز ہوندی ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین.
اللہ فرماندے نے اے جیڑا ساڈا کر بیت اللہ ہے جیڑا مکے شہر اندر ہے اے سارے جہان والیاں واسطے سارے جہان والیاں واسطے اسا ہدایت دا مرکز بنایا ہے عمر بگے والے ہو چونیاں تو آن والے ہو ارد گرد تو آن والے ہو پروانے ہو جدوں واریاں آئیاں آمینہ دلال دیاں واریاں آئیاں پیکر حسن و جمال دیاں واریاں آئیاں امام الانبیاء دیاں واریاں آئیاں خطیب الانبیاء دیاں واریاں آئیاں پیکر حسن و جمال دیاں اور واریاں آئیاں صدر العلا دیاں بدر الدجا دیاں والی بطحا دیاں شمس الزہا دیاں امام الانبیاء دیاں آواز ہوندی ہے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ فرماندے نے اسی اپنے نبی نو سارے جہانہ واسطے رحمت بنایا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے میرے آقا انسانہ واسطے رحمت بن کے آئے میرے آقا حیوانہ واسطے رحمت بن کے آئے میرے آقا پرندیاں واسطے رحمت بن کے آئے میرے آقا درندیاں واسطے رحمت بن کے آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے جانوراں واسطے رحمت بن کے صدقے جاواں کیڑا پیغمبر ہے وہ جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواں نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا نواں نبی ہن جگتے اوے آ کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا تے صدقے جاواں شہادت دی انگلی میرے نال تک نا شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے اسمان وال تیر وانگو او چند دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا چند دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا تے گل سن لے ذرا صدقے قربان جاواں جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی ستاں فلکانو چیر اور جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے صدقے قربان جاواں پھرن پیر جگتے اور جویں برساتی نے ڈڈیاں داوے ہزاراں تے پگاں نے وڈیاں عمر بگے والیاں پھرن پیر جگتے اور جویں برساتی ڈڈیاں اور داوے ہزاراں
تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا اور روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا تائیں تے آواز ہوندی ہے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین صدقے قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹھنا بھی رحمت میرے نبی دا چلنا بھی رحمت میرے نبی دا صدقے جاواں سونا بھی رحمت میرے نبی دا کھانا بھی رحمت میرے نبی دا پینا بھی رحمت میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک پہلو رحمت صدقے قربان جاواں اور میرا تے نبی ہوئے میرے تے مصطفیٰ ہونے میرے تے آقا علیہ الصلوۃ والسلام ہونے میرے رب نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ہتھاں نوں وی ساڈے لئی رحمت بنایا میرے رب نے میرے مصطفیٰ دیاں اکھاں نوں وی جہاناں لئی رحمت بنایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیراں مبارکاں نوں وی رب نے ساڈے لئی رحمت بنایا اور صدقے قربان جاواں رب نے میرے نبی دے پسینے نوں وی ساڈے لئی رحمت بنایا صدقے قربان جاواں مینوں یاد آیا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد اچھی کہو یار تواڈے نال تے زیادہ آواز پکھے دی آن لگ پئی تسی کیوں نہیں بول دے ذرا جناب محمد اچھی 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 ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے رب نے میرے نبی دے پسینے نوں وی جہان والے واسطے رحمت بنایا حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک دن مدینہ شہر تے میں مدینے دی گلی وچوں نکلیا انشاءاللہ حضرت بگوی صاحب مدینے دے شعر تانوں سنان گے اللہ دے فضل و کرم نال حضرت انس فرماندے نے میں مدینے دی گلی وچوں گزریا مدینے دے بازار وچوں گزریا تے صحابہ میرے انس نو ویندے نے تے نال آندے نے انس اینی پیاری خوشبو کتھوں لئیا جیڑی تو استعمال کیتی ہے جتھوں لنگدا جا رہے ہیں گلیاں مہکدیاں جا رہی نے جتھوں لنگدا جا رہے ہیں بازار معطر ہوندے جا رہے نے گل کیے اے خوشبو کتھوں لئیا حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اوے لوگو میں والا خوشبوواں کتھوں لے سکنا اینیاں مہنگیاں خوشبوواں میں کیویں استعمال کر سکنا ایک دن دوپہر دا ویلا تے آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم ساڈے گھر تشریف لے آئے تے جگاں دے پیر علیہ السلام نو نیند آ جاندی ہے تے میری ماں ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس فرماندے نے میری ماں ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے کول آئیاں تے جگاں دے پیر علیہ السلام دی پیشانی مبارک تو موتیاں دی طرح پسینہ پیا ٹپکدا ہے میری ماں ام سلیم نے ایک بوتل پکڑی ایک شیشی پکڑی او دے وچ پسینہ اکٹھا کرنا شروع کر دیتا پسینہ او شیشی وچ جمع کرنا شروع کر دیتا آقا علیہ السلام بیدار ہوئے آقا فرماندے نے نی ام سلیم اے والا پسینہ تو کی کرنا ہے ام سلیم عرضہ کر دیا نے رضی اللہ تعالیٰ عنہ سونیا محبوبہ اے تواڈا پسینہ بڑا قیمتی ہے تواڈا پسینہ بڑی عظمت والا ہے تواڈا پسینہ بڑی برکت والا ہے اسی اینو خوشبو اندر استعمال کرانگے حضرت انس فرماندے نے او میں نبی پاک دا پسینہ لگا کے آیا جدے وچوں 70 خوشبوواں پیا نکل دیاں نے ماشاءاللہ بگوی صاحب آ گئے اللہ دی رحمت نال مدینے دے شیر بھی سنان گے چڑیاں لگان گے اللہ دی رحمت نال آئیے
بگوی صاحب کہتے ہیں مدینے دے شیر تسی سناو اللہ کے باب دے انہوں نے یہ اللہ دے فضل و کرم دے نال دعا کرو اللہ اس نوجوان دی جوانی اندر برکت فرمائے اللہ بگوی صاحب دا گلا اپنی رحمت نال کھول دے اللہ اس گلے لر میرے ویر نے قرآن ہی پڑھنا ہے تیرے نبی دا شان ہی پڑھنا ہے اللہ میرے ویر دا گلا اپنی رحمت نال کھول دے اللہ انہوں صحت والی ایمان والی سلامتی والی زندگی عطا فرما اللہ میرے یار نو حاسدین دے حسد تو بچا اللہ میرے یار نو شریران دی شر تو محفوظ فرما اللہ انہاں دیاں قدم قدم تے حفاظت فرما اور کیڑا مدینہ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں پھولوں کے ہے کیا کہنے وہاں کے خار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں کیڑا مدینہ اللہ اللہ قدم رکھے جہاں پر میرے محبوب مدنی نے قدم رکھے جہاں پر میرے محبوب مدنی نے زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں اور توجہ کرنا ذرا اللہ اللہ میرے آقا کے سب ساتھی آلہ ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی آلہ ہیں مگر ان میں اللہ میرے یار جانی دے سون اندر برکتہ فرما کتنا سونا سون چل رہے ہیں ماشاءاللہ اللہ اللہ میرے آقا کے سب ساتھی آلہ ہیں مگر ان میں میرے آقا کی سب ساتھی آلہ ہیں مگر ان میں میرے آقا کی سب ساتھی آلہ ہیں مگر ان میں سوئے ہیں بگلی صاحب سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں کل مکان والے پاسی آئیے میرے نبی دا لواب وی رحمت آمینہ دلال ساری کائنات دے سردار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم صدقے قربان جاواں جنگ خندق دا موقع ہے بخاری شریف اندر لکھے آجے میں مشکات وچ پڑھ کے آیا باب المعجزات اندر جگہ دے پیر علیہ السلام تشریف فرمانے نبی پاک دا ایک دیوانہ آیا سرکار دا ایک پروانہ آیا آکے عرضہ کردہ محبوبہ بھوک بڑی لگی ہے بھوک نے بڑا ستایا ہے آقا دیکھو نا اسی پیٹ تے پتھر بننے نے میرے آقا علیہ السلام نے اپنے پیٹ مبارک تو کمیز مبارک اٹھائی تے میرے نبی نے اپنے پیٹ تے 2 پتھر بننے نے آقا فرماندے نے اور پروانے ویکھ لے تو ایک پتھر بنے آئے تو آڈے نبی نے 2 پتھر اپنے پیٹ تے بننے نے اے ویکھ لیا جابر نے سارا منظر تے جابر نہ رہ سکے کار کہنا کاران دینی اللہ والی ہے آج نبی باغ نو بھوک بڑی لگی ہے آقا علیہ السلام نے پیٹ تے 2 پتھر بننے نے تے کار اندر کچھ چیز موجود ہے تے آج نبی دیاں دعوتہ نہ پکائیے وہ بھی اللہ والی سی آندھی وے میرے جابرا انج کرنا ہو نکا جے بکری دا بچائے انہوں سبا کر دے تھوڑے جدوان دے دانے نے میں پیس کے آٹا بنا دینیا اسی نبی پاک علیہ السلام تی دعوت کر دینیا آقا علیہ السلام کو جناب جابر حاضر ان دینے عرضہ کر دینے محبوبہ آج تو آٹا کھانا میرے کارے آج شام نو آ جانا نالک 2 ساتھی لے آنا آقا آج تو آٹی دعوت میں
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام 13-1400 دے لشکر دے اندر اعلان فرما دیندے نے آقا فرماندے نے اے میرے صحابہ اج تواڈا ساریاں دا کھانا میرے جابر دے گھر ج حضرت جابر رضی اللہ تعالی عنہ غمزدہ ہو کے پریشان ہو کے گھر آئے نا تے بیوی آندی وے میرے جابرا گل کیے پریشان لگنا ہے تیرے چہرے دا رنگ اڑیا اڑیا گل کیے حضرت جابر فرماندے نے نی اللہ والی اسی تے نبی دی دعوتاں پکائیاں نے آقا علیہ السلام نے 13-1400 دے لشکر دے اندر اعلان کر دیتا ہے کھانا کیویں پکاواں گے روٹیاں کتھوں لے آواں گے روٹیاں کیویں پکاواں گے تے او بھی اللہ والی بگوی صاحب آندی وے میرے جابرا پریشان کیوں ہونا ہے اسی نبی دی دعوت پکائیے ہن نبی جانے تے صحابہ جان مصطفیٰ جانے تے مصطفیٰ دا خدا جانے وے جابرا پریشان نہ ہو پروانیو قرآن دے گل آخری سن لو ذرا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماتے نے اے میرے جابر جب تک میں آوانا ہانڈی چولے تو اتاری نا جب تک میں آوانا آٹا گن کے روٹیاں پکائی نا اچھا کہیں جی کر لوانگے میرے آقا علیہ السلام جناب جابر دے گھر تشریف لے آئے میں صدقے جاواں میں قربان جاواں آٹا گج دے پیا میرے نبی نے آٹے گج دے وچ لب ملا دیتا ہانڈی پک دیئے پئی او میرے پیر نے ہانڈی پک دی وچ لب ملا دیتا فرمایا جابر لہن روٹیاں پکوائی جا سالن ورتائی جا تے 14-1500 دے لشکر نو پگتائی جا تے ادھر بابا شمشان بھی بول پیا او کی آندے نے اہل حدیثاں تو او سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں اہل حدیثاں تو سن سجنا گلاں سننیاں مدنی پیر دیاں جیتی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چاننو چیر دیاں او بچہ ساتا جب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں اوے پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں تے گل سن لے بگیاں والیا اے کلے لاتے سواسر عظمت مصطفیٰ نوٹ کر لے شان مصطفیٰ نوٹ کر لے اے وہابیاں دا پیر اے اہل حدیثاں دا پیر اے کلے لاتے سواسر اے دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی ہانڈی تھکیا کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا اور گلاں سننیاں مدنی پیر دیاں اور سارے صحابہ کیوں نہ رج دے میرے نبی دا لب وی رحمت ہے تائیں تے قرآن آندا ہے آواز ہوندی ہے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ ایسے نبی دا پکا سچا تابعدار بنائے ایسے پیغمبر تے ساڑی طرف اللہ تعالیٰ کروڑا اربا خربا درود و سلام دیئے بارشاہ دا نزول فرمائے آخر دعوانا الحمدللہ